السلام علیکم ویورز، میں ہوں شاہد عباس تے میں ہوں ملک صدیق تے تساں دیکھو سارا یوٹیوب چینل تھل دے واسی دوستو اج دی مزےدار ویڈیو سٹارٹ کرن تو پہلے تساں سارے چینل نو سبسکرائب کر گن سو بیل آئیکن دبا چھڑے سو لائک کمنٹ لازمی کر دے سو تاکہ سانو پتہ لگ سکے کہ دوستاں نو ساری ویڈیو پسند آندی پئی ہے کہ نہیں تاکہ اساں اور اس تو اچھی ویڈیو بنا سکوں اج اساں ویندے پے اٹھاں والے میلے تے اٹھاں دی تساں ڈانس دکھا سو تے تساں راسو سارے نال نال لگ آہا واہ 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 جیو کلو کے اندر جیو تاڑیا یار مارو جا یار ماشاءاللہ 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 جیو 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 کیا بات ہے ماشاءاللہ صحیح